ہوئے گا۔ سب تو پہلا ایک حدیث قابل غور ہے جو شاید کہ اکثر آباب نے اس حدیث نو اس طرح وضاحت دے نال یا ان الفاظ دے نال پہلے سماعت نہ کیتا ہوئے۔ اس بات اندر کوئی شک نہیں، ہر مومن مسلمان نو اس بات دا ادراک علم ہے کہ قرآن مجید فرقان حمید آسمان تو جبرائیل دے ذریعے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے قلب اطہر تے نازل فرمایا گیا۔ نازل کرن دا جو طریقہ کار ہے وہ شاید اکثر آباب دے علم اندر نہ ہوئے کہ قرآن پاک دی آیات اور سورتاں جبرائیل آسمان تو تنہا کلیاں لے کے نبی پاک کو حاضر نہیں سی ہوندے، بلکہ نبی علیہ السلام نے فرمایا کہ ایک فرشتیاں دا جرمٹ وہ اس طرح گول دارے دی شکل دے اندر گول دارہ بناندا اور انہاں دے درمیان دے اندر جناب جبرائیل ہوندے، یعنی جبرائیل علیہ السلام دے اردا گرد فل فرشتیاں دا پہرا، فرشتیاں دی چوکیداری، اور اے چوکیداری اور اے پہرا آسمان تو لے کے زمین تک جناب جبرائیل دے نال رہندا، اور جب تک جبرائیل علیہ السلام اللہ تبارک و تعالی دی وحی، قرآن دی آیت، قرآن دی سورت حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے تلاوت نہ فرما دیندے، نازل نہ کر دیندے، آپ تے وحی نہ فرما دیندے، اس وقت تک وہ فرشتیاں دا جرمٹ آسمان تو زمین تک اسی طرح پہرا دیندہ۔ اللہ تبارک و تعالی یہ پہرا کس وجہ تو لگایا ہے کہ میرا جو ایک کلام ہے قرآن، اس نو کوئی جن کوئی شیطان چرا نہ سکے، کوئی لفظ چرا نہ سکے، اور اگر چران دے اندر کوئی ناکام ہوئے تو اپنی طرفوں کئی لفظاں دی ملاوٹ نہ کر سکے، کسی الفاظ دی ملاوٹ نہ کر سکے۔ اس قدر مضبوط ترین طریقے اور ذریعے دے نال اللہ تبارک و تعالی نے قرآن نو نازل فرمایا۔ یہ بات بھی توڑے علم اندر ہے کہ مختلف ممالک دے اندر قرآن پاک دی بے رحمتی کرن دی اور اس نو جلا کے اپنی گندی غلیظ اور ناکام کوششاں جاری نے، اور اج تو جاری نہیں بلکہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور پاک تو اس سلسلہ جاری ہے کہ لوگاں نے، اہل کفار نے اس کلام نو بدلن دی اور اس قرآن دے مقابلے دے اندر کلام بنان دی کوشش کی تھی، لیکن رب نے وعدہ فرمایا ہے کہ قیامت تک کوئی بندہ بھی کامیاب ہو سکے گا نہیں، نہ اس جیسا کوئی کلام بنا سکتا ہے، نہ اس جیسی کوئی صورت بنا سکتا ہے، نہ اس جیسی کوئی آیت بنا سکتا ہے، نہ اس کلام جیسا کوئی ایک لفظ بنا سکتا ہے۔ اور جدوں اہل کفار قرآن نو پتہ کیوں جلاندے نے، دنیا تے بڑی بڑی کتاباں لکھیاں گئیاں، پھر انہاں دے جواب بھی لکھے گئے۔ کافر نہ قرآن جیسا قرآن لکھ سکے، نہ اس کلام جیسی کلام لکھ سکے۔ جدوں ہر طرفوں ناکام ہوندے نے نا، پھر وہ سوچدے نے کہ ہن قرآن نو جلایا جائے تاکہ مسلمانہ دی دل آزاری ہوئے، انہاں نو تکلیف پہنچے، اور اس طرح کر کے قرآن نو مٹان دی، اور نعوذ باللہ لوگ اس تو ایمان اٹھان دی کوشش کیتی جائے۔ لیکن اللہ تبارک و تعالی نے قرآن مجید دے حوالے نال وعدہ فرمایا ہے۔ قرآن پاک تو پہلے بھی
آسمان تو کتاباں نازل ہوئیاں، تورات آئی، انجیل آئی، زبور آئی، دیگر کئی اور صحیفے بھی آئے، انہاں دے اندر رد و بدل اور انہاں دے معنی مفہوم نو بدلیا گیا اور بدل چکے ہے۔ لیکن قرآن پاک دے حوالے نال اللہ تبارک و تعالی نے ایسا وعدہ فرمایا ہے اس دی حفاظت دا بھی اور اس نو سنبھال کے رکھن دا بھی۔ بڑے بڑے لوگاں نے بڑی بڑی کوششاں کیتیاں لیکن کوئی مٹا نہ سکیا، کوئی اس دے اندر کامیاب نہ ہو سکیا۔ سب تو پہلی بات ہے کہ یہ جو قرآن ہے یہ اللہ تبارک و تعالیٰ دی کلام ہے، یہ اللہ تبارک و تعالیٰ دی کلام ہے۔ ایک وقت دے اندر ایک فتنہ اٹھیا سی کہ یہ اللہ پاک دی مخلوق ہے، لیکن امام احمد بن حنبل رحمہ اللہ اس وقت معتصم باللہ وقت دا بادشاہ اس دا دورہ سی، اس نے کافی علماء کرام کو فتاوے حاصل کرن دی کوشش کی تھی کہ قرآن مخلوق ہے، قرآن کلام نہیں، قرآن مخلوق ہے جس طرح دیگر مخلوقات نہیں۔ امام احمد بن حنبل کھڑے ہوئے، تن تنہا فتویٰ صادر فرمایا کہ قرآن مخلوق نہیں بلکہ اللہ پاک دی کلام ہے۔ حتیٰ کہ انہوں نے جیل اندر ڈالیا گیا، حتیٰ کہ انہوں نے کوڑے مارے گئے، لیکن امام احمد بن حنبل اپنے فتوے تو اپنے مسئلے تو ایک قدم بھی پیچھے نہ ہٹے کہ قرآن اللہ تبارک و تعالیٰ دی کلام ہے، یہ رب دی مخلوق نہیں۔ بلکہ میں نے یاد آ رہے ہے کہ جس وقت امام احمد بن حنبل رحمہ اللہ نو کوڑے مارن واسطے لے جایا جاندہ سی نا، تے جیل دے اندر اور بھی قیدی سن، انہاں وچ ایک چور سی قیدی ابو الحسن، او امام احمد بن حنبل نو کہندا جدو کوڑے مارن لے جاندے کہ اے امام احمد بن حنبل ڈولنا نہ، پیچھے نہ ہٹنا، تسی تے حق تے ہو اور قرآن دے مسئلے تے ہو، میں جیل اندر چوری کر کے آیا، مینوں روز کوڑے مار دینے، میں نہیں ڈولدا، تسی ڈولنا نہ۔ اور امام احمد بن حنبل پھر جیل چو جدو رہا ہوئے تے اپنی دعا دے اندر اکثر کیا کر دے، اللہ ابو الحسن تے رحم فرمائے، اللہ ابو الحسن پر رحم فرمائے، اگر وہ نہ ہوتے مجھے حوصلہ نہ دیتے میں تو ڈول گیا ہوتا۔ تو بہرحال قرآن اللہ تبارک و تعالیٰ دی کلام ہے اور رب نے اس کو نازل فرمایا ہے۔ اللہ پاک نے اعلان فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون۔ اللہ پاک نے فرمایا کہ اگر اسی لو انزلنا هذا القرآن على جبل، اللہ پاک فرماندے نے اگر میں قرآن پاک نو پہاڑاں تے نازل کردا لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ۔ اللہ پاک فرماندے نے قرآن اتنی عظمت والی کتاب قرآن، میں آخر تے جا کے تواڈے نال بھی ایک گلا کراں گا، توجہ میرے ور رکھنا۔ قرآن دی عظمت، قرآن دی شان، قرآن دے فضائل، قرآن دی حیبت، قرآن دا روح، اس تے ذرا توجہ کرنا۔ اللہ فرماتے نے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ اللہ پاک فرماندے نے اگر میں قرآن نو پہاڑاں تے نازل کردا، پہاڑ قرآن دی حیبت دے نال، قرآن جناب پہاڑ قرآن دے روب دے نال، پہاڑ قرآن دے وزن دے نال، لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ۔ پہاڑ قرآن دے روب دے
دے نال ہیبت دے نال اللہ دی کلام دے ڈر دے نال من خشیت اللہ پاک دے ڈر دے نال خشیت دے نال پہاڑ ریزہ ریزہ ہو جاندے پہاڑ ذرہ ذرہ بن جاندے آئیے توجہ کرنا قرآن پاک دی عظمت دے حوالے نال پہلی بات یاد رکھنا کہ اے قرآن رب نے آسمان تو نازل فرمایا ہے اے قرآن اللہ تبارک و تعالیٰ نے آسمان تو نازل فرمایا ہے نازل کرن دی وجہ کی بنی ہے عرب دے اندر اہل مکہ دے اندر عرب دے اندر بڑے بڑے شاعر نے جڑے قادر الکلام لوگ نے قادر الکلام لوگ نے جڑے عربی شعر بناندے نے شعر و شاعری کردے نے تے ہر سال دے اندر ہر مہینے دے اندر عرب آپس دے اندر مقابلہ کراندے نے کہ کون قادر الکلام بندہ ہے کون ہے جڑا بہترین شعر پڑھدا ہے کون ہے جڑا بہترین کلام پڑھدا ہے اس دورے دے اندر اللہ تبارک و تعالیٰ نے حضور نبی کریم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو نبوت نال سرفراز فرمایا رب نے آپ نو نبوت عطا فرمائی آپ نو نبی بنایا نبوت دیون تو بعد رسالت دیون تو بعد رب نے بے شمار معجزے عطا فرمائے اور اللہ تبارک و تعالیٰ دی حکمت جس علاقے دے اندر جس معجزے دی ضرورت ہوئے جس چیز دا چرچا ہوئے اللہ اس دا توڑ عطا فرما دینے اس دا رد عطا فرما دینے مثال دے طور تے غور کرنا حضرت موسیٰ علیہ السلام دا وقت ہے انہاں دا دور نبوت ہے انہاں دے دور نبوت دے اندر بڑے بڑے جناب جادوگر نے جڑے سپاں دے نال جادو کردے نے اللہ تبارک و تعالیٰ نے توڑ عطا فرمایا انہاں سپاں تے جادوگراں دا رد اور توڑ عطا فرمایا موسیٰ پیغمبر نو اللہ پاک فرماندے نے اے موسیٰ بیمین کا یا موسیٰ اے موسیٰ تیرے ہاتھ اندر کیے حضرت موسیٰ پیغمبر فرماندے نے اے اللہ میرے ہاتھ اندر عصایا ہی عصایا میرے ہاتھ اندر سوٹا ہے رب نے فرمایا ایک سوٹا پھینکو رب نے سوٹے نو سب بنا دیتا انہاں دا توڑ رب نے دیتا انجی پیغمبر دے دور دے اندر شعر و شاعری عروج تے وے شاعر لوگ عروج تے نے قادر الکلام لوگ عروج تے نے جڑے اپنے کولو کلام بنام دے نے لوگ حیران رہ جاندے نے یار اے بڑا مکفہ جملہ ہے یار اے نثر بڑی پیاری ہے یار اے دا ہر آخری جملہ آپس اندر ملدا ہے بڑا پیارا کلام ہے اللہ تبارک و تعالیٰ نے انہاں دا توڑ عطا فرمایا امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے ایسا کلام عطا فرمایا توجہ کرنا رب نے ایسا کلام آسمانہ تو نازل فرمایا سارے شاعر تے سارے مکے والے او کلام پڑھ کے ویک کے سن کے حیران رہ گئے آئیے ایک دلیل دے طور تے واقعہ بیان کرنا چاہنا ہے مکہ المکرمہ کعبۃ اللہ دے نال ہر بندہ نا اپنا اپنا شعر لکھ کے اپنی اپنی کلام لکھ کے بیت اللہ دے اندر کعبۃ اللہ دے اندر لٹکا جاندا ہے انج جناب چمڑے تے لکھ کے پتیاں تے لکھ کے دیواراں تے لکھ کے پتھراں تے لکھ کے اپنی اپنی کلام لٹکا جاندا ہے ایک دن اللہ تبارک و تعالی دی رحمت ویکھنا رب دے کلام دا فضل ویکھنا اللہ پاک نے نبی پاک تے ایک سورت نازل فرمائی اللہ فرماندے نے انا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اس سورت نو لکھ کے حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا محبوب مصطفیٰ داماد مصطفیٰ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے اے آیت لکھ کے کعبۃ اللہ دے نال لٹکا دی
دی بڑے بڑے لوگ آئے اپنا اپنا کلام لکھ کے اپنے اپنا شاعری لکھ کے جڑا بھی ایک کلام پڑھدا ہے انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر جڑا بندہ بھی ایک کلام پڑھدا ہے جڑا شاعر بھی ایک کلام پڑھدا ہے ایک دوجے ول ویندے نے تے آندے نے کلا واللہ ما ھذا قول البشر اللہ دی قسم ایک کسے بشر دا کلام ہوئی نہیں سکدا ایک کسے انسان دا کلام نہیں ہو سکدا پہلی بات اپنے دل اندر ذہن اندر اس بات نو راسخ کر لے کسے دے کہن دے کسے دی شرارتاں دے تیرا اور میرا دل ڈگمگانا نہیں چاہیے قرآن تے ایمان ہونا چاہیے کہ ایک قرآن رب نے آسمان تو نازل فرمایا دنیا تے کسے نہیں بنایا یہ دنیا تے کسے نہیں لکھیا رب نے آسمان تو نازل فرمایا اللہ فرما دن وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ العالمین اللہ پاک فرماتے ہیں اے رب العالمین نے نازل فرمایا ہے کہ دے اللہ فرماتے ہیں نازل بہ الروح الامین اللہ پاک فرماتے ہیں اے روح الامین جبرائیل فرشتہ اس دے ذریعے رب نے نازل فرمایا ہے کہ دے اللہ فرماتے ہیں نزلہ علی قلبک اے محبوبہ نزلہ علی قلبک اے محبوبہ اس نو اساں تواڈے دل تے نازل فرمایا ہے علی قلبک اے محبوبہ قرآن نو میں نازل فرمایا ہے کہ دے اللہ پاک فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط المستقیم توجہ کرتے جانا اگر میں انج قرآن دی آیات پڑھتا جاواں بے شمار دلائل نے کہ اللہ تبارک و تعالی نے قرآن نو آسمان تو نازل فرمایا ہے نزلہ علی قلبک اے محمد صلی اللہ علیہ وسلم تھوڑے دل تے قرآن نو اساں نازل فرمایا ہے کوئی بندہ کسے غلط فہمی اندر نہ روے بڑے بڑے لوگ آئے انہاں کیا اے نبی شاعر نعوذ باللہ اے نبی تے آپ کلام بنام دے آپ لکھ دے اندر اندر لکھ دے ایک واقعہ توجہ کر لینا ایک بندہ نواں عیسائی مذہب چھوڑ کے مسلمان ہویا نبی پاک دا کلمہ پڑھیا آپ دا صحابی بنیا ایمان لے آیا نواں آپ نے فرمایا تو پڑھنا لکھنا جان دے آمدہ جی میں پڑھیا لکھیا بننا میں لکھنا جاننا آقا علیہ السلام نے فرمایا کہ میرے تے آسمان تو وہی آندی ہے میرے تے وہی دیون تو بعد جبریل چلا جان دے تے تو لکھ لیا کر میں تینوں لکھا دیتا کرانگا تو میرا کاتب رہ جائے میں تینوں وہی لکھاں گا آسمانہ تو وہی دا سلسلہ جاری ہے کدے کوئی آیت آ رہی ہے کدے کوئی مسئلہ آ رہی ہے کدے کوئی صورت نازل ہو رہی ہے نبی پاک اس نو لکھائی جا رہے نے چند دن گزرے تے اے مرتد ہو گیا دین تو پھر گیا اسلام تو پھر گیا چند دن ہوئے نبی پاک دے دین تو پھر گیا اسلام تو پھر گیا کافراں کول واپس چلا گیا تے کہنے لگا اے جتنیاں گلاں لکھیاں نے جتنیاں آیتاں لکھیاں نے اے تے میں پڑھیا لکھیا سا میں لکھدا سا نبی پاک کول وہی نعوذ باللہ کوئی نہیں سی آندی آقا علیہ السلام پریشان ہو گئے حیران ہو گئے کہ کافر کتنی چال چل رہا ہے کتنا مکر کر رہا ہے اللہ تبارک و تعالیٰ نے نبی پاک نو تسلی دی دی فرمایا اے میرے محبوبہ پریشان ہون دی لوڑ نہیں جڑا میری کلام دے خلاف پراپوگنڈا کرے گا میں رب نو عبرت دا نشان بنا دیاں گا پھر ایک وقت آیا یہی عیسائی یہی بندہ
مرتد ہوون تو بعد پراپوگنڈا کرن تو بعد مر گیا عیسائی قبرستان لے جا کے دفن کیتا قبر دے اندر رات گزری صبح ہوئی قبر نے انہوں چک کے بار سٹ دیتا عیسائی دوبارہ آئے تے کہن لگے لگتا اے مسلمانہ دی سازش ہے انہیں مسلمانہ دے خلاف پراپوگنڈا کیتا اے مسلمانہ صحابہ کرام نے انہوں قبر چکڑے ہے انہاں پھر قبر گہری کھود کے دوبارہ دفن کیتا اگلی رات قدری ویکھیا قبر نے چک کے پھر بار سٹ دیتا جدو تیسری رات آئی دوبارہ گڑا جناب گہرا کھود کے انہوں قبر دے اندر دفن کیتا قبر نے چک کے پھر بار سٹ دیتا اور اس بات دی دلیل دی تھی کہ جڑا بندہ میری کلام دی گستاخی کرے گا قرآن دی توہین کرے گا میری آیات دا مذاق اڑائے گا میں رب انہوں عبرت دا نشان بڑھا دیاں گا آئیے توجہ کرنا پہلی بات کہ قرآن رب نے آسمان تو نازل فرمایا ہے اللہ فرماتے نے اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا لَعَلَّكُمْ تَعْقِلُونَ اللہ پاک فرماتے نے میں قرآن نازل فرمایا تے عربی زبان اندر نازل فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ قرآنًا عربيًّا لعلكم تعقلون اے قرآن رب نے نازل فرمایا کافر جمع ہوئے جنہیں آج کل جمع ہوئے نا کافر جمع ہوئے امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے پراپوگنڈا کرن کہ اس نبی تے جڑا کلام آندا ہے اے جتھے بھی پڑھدا ہے جنوں بھی سناندا ہے اوہی دیوانہ ہو جاندا ہے اے قرآن جڑا بھی سندا ہے جتھے بھی سندا ہے او نبی پاک دے قریب آ جاندا ہے نیڑے آ جاندا ہے قرآن اندر تاثیر بڑی اثر بڑا جڑا سندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلام اوہی نبی دا غلام بن جاندا ہے مسلمانوں میری گل تے توجہ کرنا جیڑا بھی کلام سندا ہے اس دور دے اندر جیڑا بھی کلام سندا ہے وہ نبی پاک دے قریب آ جاندا ہے آپ دا صحابی بن جاندا ہے ایک واقعے وال اشارہ کرنا چاہنا توجہ کرنا کافر کہنے لگے کہ ایک پراپوگنڈا کرنے آئے کہ مکے دے اندر پہلا شوشہ تے پہلا پراپوگنڈا اے کر دیا کہ کوئی بندہ اس نبی دا کلام نہ سنے کوئی بندہ اس نبی دا کلام نہ سنے جویں آج کل بعض بندے آتے ہیں نا فلانی مسجد نہ جایا جے فلاں مولوی نہ سنیا جے فلاں بندے دے مسئلے نہ سنیا جے اے ادوں دا پراپوگنڈا چلے ہے کہنے لگے کہ اس نبی دا کوئی بندہ کلام نہ سنے نیڑے نہ بیٹھے حتیٰ کہ عمر بن طفیل دوسی رضی اللہ تعالیٰ بعد اندر صحابی بڑے اے بہت بڑے حکیم سن تے بہت بڑے دم جھاڑ کرن والے اے مکہ پاک دے اندر تشریف لائے ادو مسلمان نہیں سن یمن تو آئے تمام اہل کفار ابو جال تے جتنے انہاں دے حواری سر وہ جمع ہو گئے تے کہنے لگے عمر بن طفیل دوسی آ رہے ہیں مکے دے اندر آندے ادا استقبال کیتا جائے انہوں الگ لے جا کے بٹھایا جائے سمجھایا جائے کہ مکے اندر ایک شخصیت آئی ہے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم جمعہ ساڑھے اندر پلیا ساڑھے اندر ہے نبی اپنے آپ نو نبی گلواندہ ہے پیدا ساڑھے اندر ہویا ساڑھے خاندان جو ہویا او لوگوں توجہ کرنا جس بندے نو دین دی دولت مل جائے او دا ادب و احترام کیتا جار ہمیں جس قوم قبیلے نال تعلق ہوئے اے قرآن و حدیث ایسی دولت ہے اس نو جیڑا بھی حاصل کر لوے رب عظمت عطا فرما دیندہ ہے آئیے غور کرنا ابو جہل کہنے لگا کہ نبی پاک جڑا اپنی نبوت دا دعویٰ کردہ ہے جمعہ ساڑھے اندر پیدا ساڑھے اندر ہویا تے چلدیاں 40 سال تک ساڑھے نال تجارت بھی رہی کاروبار بھی رہا 40 سال تو پہلے تک بکریاں بھی ساڑھے نال چران دے رہوا محبوبہ میں تیری عظمت تو قربان جاوا او امتیوں توجہ کرو اپنے مقام نو
پہچانو کس نبی دے تسی امتی ہو، کتنی شان والا میرا پیغمبر۔ ابو جال کہنے لگا عمر بن طفیل دوسی آ رہے ہے، انہوں آنے کیچ کیتا جائے، استقبال کیتا جائے تے انہوں کیا جائے تیرا دم بڑا چل دے، تو بڑا دم جھاڑ جان دے۔ ایک بچہ نوجوان 40 سال دی عمر دا، او دا نام محمد تے اس تے کوئی اثر ہو گیا ہے، کوئی جادو ہو گیا ہے، تو اس نو دم کرتے ایک گل دا خیال رکھی، جڑا او دے کول کلام ہے او نہ سن بیٹھی کے در، جڑا بندہ ان دا کلام سن بیندہ ہے پھر واپس نہیں آندہ۔ اسا بڑا بڑا تجربہ کیتا ہے، عمر بن خطاب گئے، قرآن سنیاں تے محمد دے غلام بن گئے، مصعب بن عمیر گئے، قرآن سنیاں تے پیغمبر دے غلام بن گئے۔ اللہ دی قسم ہے 20 واقعات میں بیان کر سکتا کہ جنہاں نے قرآن سنیاں تے مڑ کے واپس نہیں آئے، پیغمبر دے غلام بن گئے۔ بلکہ میں گل نو انج مکانا چاہنا، اللہ فرماتے نے قل اوحی الی انہ استمع نفر من الجن قالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد ولن نشرک بربنا احدا۔ جنہ دی جماعت ہے تے رب نے سورہ جن نازل فرمائی، وادی نخلا دے اندر تہجد دا ٹائم، فجر دا ٹائم، وادی نخلا دے اندر میرے پیغمبر قرآن پڑھ رہے نے، واہ محبوبہ میں تیری عظمت تو قربان جاواں۔ امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم ہو، نوجوانو ہو، مسلمانو ہو، پیغمبر دے امتی ہو تے غلامو، آندے ہو نا مکے جائیے مدینے جائیے، ایک نماز مل جائے عبد الرحمن السدیس امام کعبہ دے مغرب دی نماز اکثر وہ پڑھام دینے تے بڑا سونے قرآن دی تلاوت کر دینے۔ میں فلاں کاری نو سنیا تے دل باغ باغ ہو گیا، میں فلاں امام دا قرآن سنیا، فلاں مصری کاری دا قرآن سنیا تے میرا دل باغ باغ ہو گیا۔ میں پوچھنا چاہنا او کیسا سما ہوئے گا؟ صحابہ قرآن سن دے ہونگے تے محمد پاک تلاوت فرمان دے ہونگے صلی اللہ علیہ وسلم، نازل بھی آپ دے ہو یا نزلہو علی قلبکا، نازل بھی آپ دے ہو یا تلاوت بھی آپ فرمان دے ہونگے۔ وادی نخلا دے اندر میرے پیغمبر قرآن تلاوت فرما رہے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم فجر دا وقت ہے تے حجت دا ٹائم میں غالباً تلاوت فرما رہے ہیں۔ جنہ دی ایک جماعت جا رہی ہے، جنہ دی جماعت جا رہی ہے، ہو مسلمانو آندے ہو مولانا میرے گھر اندر جن پہ گئے نے، میری بیٹی نو جن نے، میرے بیٹے نو جن نے، میری بیگم تے سایہ ہو گیا جن نے، کوئی نہیں جن شن اللہ دے بندو، جن جس گھر قرآن پڑھیا جائے جن تے انہاں دے بھی مہمان بن جاندے نے، تنگ نہیں کر دے۔ اللہ فرماندے نے قل اوحی الی انہ استمع نفر من الجن، ایک جنہ دی جماعت جا رہی ہے، انہاں پیغمبر دا قرآن سنیا تے کہنے لگے قالو آمنا، اسی ایمان لے آئے اس کلام دے، اسی ایمان لے آئے اس پیغمبر دے، وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا احدا، اور آج دے بعد اسی شرک نہیں کرانگے۔ جو پیغام میں دینا چاہنا کہ بڑے بڑے آئے جنہ قرآن سنے آتے واپس نہ جا سکے، عمر بن طفیل دوسی دا ذکر جاری ہے۔ ابو جال کہنے لگا اے عمر بن طفیل دوسی، دم بھی کر، حکمت بھی کر، علاج بھی کر،
ایک گل دا خیال رکھی، اس نبی دا کلام نہیں سننا، کلام نہیں سننا۔ اور اللہ دی قسم میں سیرت دی کتاب اندر پڑھے آئے، ابو جال نے روئی دے بڑے لے کے عمر بن طفیل دوسی دے کنہ دے اندر با دیتے کہ کدے انہاں دا کلام دے کنہ اندر نہ پہ جائے۔ عمر بن طفیل دوسی اپنا کلام لے کے، اپنا دم لے کے، اپنی حکمت لے کے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے پیش ہویا۔ توجہ کرنا تے کہنے لگا تسی محمد ہو صلی اللہ علیہ وسلم؟ فرمایا ہاں میں محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا میں سنے ہے تواڈے تے کوئی اثر ہویا ہے، کوئی جادو ہویا ہے، کوئی تانوں مسئلہ بنیا ہے، کوئی مرض لگی ہے، مکے والیاں نے مینوں بھیجے ہے۔ آپ فرماندے نے ہاں میری بیماری سن لے، بہ جا میری بیماری سن لے، مرض سن لے تے پھر تو جناب اپنا علاج شروع کر۔ آمدہ جی بسو کی بیماری ہے؟ آپ فرماتے نے الحمدللہ رب العالمین۔ دوسری روایت اندر آپ نے فرمایا الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ نبی پاک نے یہ جملے پڑھے، عمر بن طفیل کہنے لگا ایک دفعہ دوبارہ سناؤ۔ نبی پاک نے دوبارہ سنائے، تیسری مرتبہ ہاتھ جوڑ کے کھڑا ہو گیا، کہنے لگا ایک مرتبہ دوبارہ سناؤ۔ آپ نے دوبارہ جملے سنائے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ جدو آپ علیہ السلام نے تیسری مرتبہ جملے سنائے، یعنی ہاتھ اگے کیتا، کہنے لگیا سونیا اپنا ہاتھ آگے بڑھاؤ، میں محمد دے ہاتھ تے بیعت کر کے اسلام قبول کرنا چاہنا۔ تاں رب نے فرمایا، اللہ فرماتے نے لو انزلنا حاصل قرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ وتلک الامثال نضربها للناس لعلهم یتفکرون۔ قرآن رب نے آسمانہ تو نازل فرمایا، قرآن دے اندر بڑی تاثیریں بڑے بڑے آئے، قرآن سنیاں تے سنن تو بعد آپ دے غلام بن گئے۔ کئیاں نے جواب دیون دی کوشش کی تھی، اللہ تبارک و تعالیٰ نے چیلنج بیان فرمایا۔ اللہ فرماتے نے قل لئن اجتمعت الانس والجن علی ان یاتوا بمثل ھذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا۔ اللہ پاک فرماتے نے اے میرے محبوب پیغمبر نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں کافرانو اعلان کر کے دس دے قل لئن اجتمعت الانس، اے قرآن بے مثال کتاب ہے، بے مثل کتاب ہے، بے مثال کتاب ہے، کوئی بندہ ادا جواب نہ لکھ سکیا ہے تے نہ قیامت تک لکھ سکتا ہے، کوئی بندہ اس قرآن جیسی کتاب نہ جناب تحریر کر سکتا ہے تے نہ قیامت تک کرے گا۔ اللہ فرماتے نے قل لئن اجتمعت الانس والجن علی ان یاتوا بمثل ھذا القرآن، اے کیوں قرآن نو جلایا
جاندا ہے اے جناب قرآن دو کیوں پھاڑیا جاندا ہے ادا جواب بن نہیں سکدا اے مقابلے دی کتاب پیش کیتی نہیں جا سکتی جدوں جواب نہ بن سکے رب نے کھلا چیلنج قیامت تک کیتا ہے پوری کائنات دے انسان کٹھے ہو جان پوری کائنات دے اہل عقل جمع ہو جان پوری کائنات دے پروفیسر جمع ہو جان پوری کائنات دے قادر الکلام بندے جمع ہو جان پوری کائنات دے رائٹر جمع ہو جان پوری کائنات دے دماغ عقل والے بندے جمع ہو جان بڑے بڑے سائنسدان بڑے بڑے عہدیاں والے بڑی بڑی ڈگریاں والے سارے بندے جمع ہو جان اللہ پاک فرماندے نے جے انسان ختم ہو جان والجن و جنات بھی جمع ہو جان پوری کائنات دے انسان تے جنات جمع ہو جان اس قرآن جیسی ایک ورقہ ایک آیت ایک کتاب ایک سورت ایک آیت ایک حرف بنانا چاہن اللہ پاک فرماتے نے اے بنا نہیں سکتے اے ہو جیا کلام تے اے ہو جئی قادر کلام اے ہو جئی کتاب تے اے ہو جیا لفظ بنا نہیں سکتے کیونکہ اے لفظ کسے انسان دے بنائے ہوئے نہیں اے لفظ کسے پڑھے لکھے بندے دے بنائے ہوئے نہیں اے دنیا دے کسے انسان نے بنائے ہی نہیں ہے اللہ پاک فرماتے نے بلکہ اے میں رب نے آسمان تو محمد دے سینے تے نازل فرمائے نے ایک کلام میری ہے ایک کتاب میری ہے اگلی بات سننا اس کتاب دا ذمہ حفاظت دا ذمہ رب نے خود اٹھایا ہے حفاظت دا ذمہ اس تو پہلے کئی کتاباں آئیاں تورات آئی انجیل آئی زبور آئی بلکہ میں کافرہ یہودیاں عیسائیاں نو ایک پیغام دینا چاہوں گا اللہ دے بندو عیسائی قرآن دی توہین کر کے عیسائی رہ سکتا ہے یہودی قرآن دی توہین کر کے یہودی رہ سکتا ہے لیکن مسلمان ساڈا ساریاں کتاباں تے ایمان ہے تورات بھی حق ہے زبور بھی حق ہے انجیل بھی حق ہے جتنے صحیفے قرآن تو قبل آسمانہ تو نازل ہوئے نے وہ سارے حق نے نازل ہو چکے نے ساریاں رب دیاں کتاباں نے لیکن قرآن دا احساس سمجھنا قرآن دی عزت سمجھنا قرآن دی عظمت نو سمجھنا ذرا اس تو پہلے تورات آئی رب نے نازل فرمائی انجیل آئی رب نے نازل فرمائی زبور آئی رب نے نازل فرمائی لیکن انہاں کتاباں دی حفاظت دا ذمہ رب نے نہیں اٹھایا تائیں تے تورات دے اندر رد و بدل زبور دے اندر رد و بدل انجیل دے اندر رد و بدل نازل رب نے کیتیاں لیکن حفاظت دا ذمہ جناب تورات انجیل دی حفاظت دا ذمہ یہود و نصارہ دے علماء کرام دے حوالے پا دیتا انہاں نے اپنی مرضی دے نال اپنے مقصد واسطے آیات نو فٹ کیتا انہاں دے معنیاں نو چینج کیتا انہاں دے مطلب نو چینج کیتا لیکن جدو رب نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون اللہ پاک فرماتے نے اے بندو اے امت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون اے تیسری گل چل رہی ہے پہلی گل کہ ایک کلام رب نے آسمانہ تو نازل فرمایا ہے دنیا تے کسے بندے نے بنایا نہیں دوسری بات ہے اس کلام دا دنیا تے کوئی بندہ جواب نہ بنا سکتا ہے نہ دے سکتا ہے نہ لکھ سکتا ہے تے نہ پیش کر سکتا ہے اور تیسری گل ہے اس کلام دی حفاظت دا ذمہ رب نے اٹھایا ہے انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون اللہ پاک فرماتے نے اے میرے محبوبہ اس ذکر نو نازل بھی اساں فرمایا ہے تے ادی حفاظت دا ذمہ بھی میں رب نے اٹھایا ہے میں تواڈے کول پوچھنا چاہنا اور اہل کفار نو پیغام دینا چاہنا اللہ دے بندو جس دی حفاظت رب فرماوے جدی حفاظت دا ذمہ رب اٹھاوے او دا کون کچھ بگاڑ سکتا ہے او دا کون کوئی نقصان کر سکتا ہے واقعہ کچھ اس طرح ہے جدو جبریل آسمان تو قرآن لے آن دے این جبریل اگے اگے پڑھ دے میرے پیغمبر پچھے پچھے تلاوت فرمان دے نبی پاک جلدی جلدی کوشش کر دے کہ قرآن زیادہ زیادہ پڑھیا جائے زیادہ زیادہ نازل ہو جائے اللہ پاک نے فرمایا لا تحرک بہ لسانک
का लिताजल बे, ऐ मेरे महबूबा अपनी ज़बान नू जल्दी जल्दी हरकत ना दो, जल्दी जल्दी पढ़न की कोशिश ना करो। इदा पढ़ाना व कराना व जमाना, अल्लाह पाक दे पाक पैगंबर फरमाते ने इन्ना कराना इदा पढ़ाना व जमाना इदा जमा करना तुहाडे सीने दे अंदर, इदियां हिफाजत करना मैं परवरदिगार दे जिम्मे वे। इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। ऐ मेरे महबूबा आराम आराम दे नाल कुरान पढ़ो। कुरान दी अज़मत बेशुमार है, कुरान दा मकाम बेशुमार है। वक़्त इंतहाई कम में आखिरी चंद और कीमती गल्लां तेरे नाल करना चाहना, तवज्जो मेरे रखड़ा। कुरान अज़मत वाला, कुरान शान वाला, कुरान मकाम वाला एक किताब ऐसी लारैब किताब है। दुनिया कायनात दे अंदर जदों भी कोई बंदा किताब लिखदा है उहदे शुरू दे अंदर या आखिरी सफ़े ते लिखदा है ऐ किताब पढ़न वाले इस किताब दे अंदर गलती भी हो सकती है, मैं इंसान हाँ, अगर कोई बंदा गलती पा लवे तो मैनू इस राबता नंबर ते इतला करे, मैं उसका शुक्रिया अदा करांगा। ये दुनिया दी किताबां दा सिलसिला ते असूल ते ज़ाबता है, लेकिन कुरान पाक कैसी किताब है जिहदे शुरू दे अंदर रब ने फरमा दिता, अल्लाह फरमाते ने ला रैब फीह। ऐ कुरान पढ़न वाले एक गल अपने सेन अंदर बिठा ले, जदों तू कुरान नू अलहमद तो शुरू करेगा, अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अल्लाह पाक तेनों मैनू कुरान पढ़न दी तौफीक अता फरमाए। अल्लाह दे बंदो जिस रंग दे अंदर, जिस कैफियत दे अंदर, जिस दर्द दिल दे अंदर मैं तेनों गल समझाना चाहना, अल्लाह करे तू समझण वाला बन जाए। खुतबे जुमे दा मकसद गल समझना होंदा है, बयान ते वाज सुनते रहंदे हो लेकिन गल समझण वाला बन जा, अपनी इसलाह करने वाला बन जा। रब की समझाना चाहता है, अल्लाह फरमाते ने बंदिया जदों कुरान नू शुरू करेगा अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। और नौजवानों डाइजेस्ट पढ़न वाले, नावल पढ़न वाले आंदे ने मौलाना जदों मैं बहुता दुखी हो जाना मेरा दिल करता है कोई दुखी किस्सा पढ़िया जाए। जरा तवज्जो करना इन्हां गल्लां ते। इमामुल अंबिया खतीबुल अंबिया सय्यदुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो ओ नौजवानो, जदों तेरा दिल करे कोई ऐसा वाकया बड़ा डाइजेस्ट ना पढ़िया कर, ए जनाब नावल ना पढ़िया कर। बिलखसूस मैं औरतों को पैगाम देना चाहूँगा, कई ऐसे माँ बाप ने दुकाना ते जाके बुक डिपू ते जाके अपनी बेटियां नू नावल खरीद के देंदे ने, डाइजेस्ट खरीद के देंदे ने। कई ऐसे अल्लाह दी कसम है दौराने सफ़र भी बीबियां डाइजेस्ट ते नावल पढ़दियां ने। जे तू दुखी वाकया पढ़ना होए, दुखी किस्सा याद करना होए, किसी दी दास्तान पढ़नी होए, कुरान पाक अंदर वाकया यूसुफ पढ़ लिया कर, उस दुखी बाप दा किस्सा पढ़ लिया कर। जे किसी बे औलाद दा तज़किरा पढ़ना होए जनाबे ज़करिया दा जिक्र पढ़ लिया कर। अल्लाह फरमाते ने काफ हा या ऐन साद ज़िक्र रहमत रब्बिका अब्दहू ज़करिया इज़ नादा रब्बहू निदाअन खफिया क़ाल रब्बि इन्नी वहनल अज़्मु मिन्नी वश्ताल अर्रासु शैबा वलम अकुम बिदुआइका रब्बि शकिया। ये कुरान खोलिया कर अल्लाह दे बंदो। हुण तुहाडा मैं मसला बयान करना चाहना, तवज्जो करो। वो ते काफर ने स्वीडन वाले, वो ते जनाब काफर ने दीगर ममालक वाले, उन्हां कुरान दी तौहीन कीती है, उन्हां कुरान नू जलाया है, उन्हां ते करोड़ा मरतबा अल्लाह दी लानत होवे, रब उन्हां नू सलील करे। अल्लाह तबारक व तआला उन्हां दा अंजाम देखना कितना बुरा होएगा। याद रखना जिहड़ा बंदा शायर अल्लाह, जिहड़ी अल्लाह दी शायर ने, मसाजिद अल्लाह दी शायर ने, मक्का मदीना अल्लाह दे शायर ने, ये कुरान अल्लाह दी शायर ने, ये रब दियां निशानियां ने। जिहड़ा इन्हां दी तौहीन करेगा, जिहड़ा इन्हां दी गुस्ताखी करेगा, अल्लाह उन्होंने दुनिया ते इबरत दा निशान बना देंगे। आइए गौर करना, ओ ते काफर
فرمائے ہو نوجوانو بزرگوں میں تہاڈا رویہ پوچھنا چاہنا کہ ساڈا رویہ قرآن نال کی ہے واقعتاً اس گل اندر کوئی شک نہیں اللہ دی رحمت دے نال ساڈے دل دے اندر قرآن دی محبت ہے گیا تو گیا گزرا مسلمان بھی او دے دل اندر قرآن دا پیار ہے او دے دل دے اندر قرآن دی محبت ہے لیکن میں پوچھنا چاہنا تیرا میرا رویہ اس کتاب دے نال کے اخبار سپیشل لے کے اخبار پڑھنا ہے لیکن قرآن نہیں پڑھتا ایک رمضان تو دوجا رمضان آن والا ہے ایک مہینے بعد رمضان شروع ہونے والا ہے لیکن قرآن سنیا بھی نہیں تے قرآن پڑھیا بھی نہیں اللہ دے بندے ہو نوجوانو شرمایا نہ کر جھجکیا نہ کر شرم نہ محسوس کیتا کر مولانا میں قرآن پڑھیا نہیں میں تے مسجد گیا نہیں بچپن دے اندر ماں باپ نے پڑھایا نہیں ہن میں کی کراں تے میں پڑھا تے مینوں شرم آندی ہے یہ کیویں ہو سکدا ہے کہ میں الف با قاعدہ شروع کراں ہر نوجوان میرا پیغام سن کے لے جائے بلکہ او بندہ جڑا قرآن نہیں پڑھ سکیا میرا پیغام نوٹ لے کے جائے اللہ دی قسم ہے میں مفتی بھی نہیں تے میں فتویٰ دیواں اور بہت بڑا میں عالم بھی نہیں میں تے ایک دین دا طالب علم لیکن میری گل سن کے لے جانا جنوں مرضی جا کے پوچھ لینا جڑا بندہ قرآن نہیں پڑھیا ڈر جائے اللہ دے خوف تو ڈر جائے رب دے کار تو ڈر جائے اللہ دی پکڑ تو اگر قرآن پڑھنا شروع کر دے قاعدہ لے کے الف تو با تو شروع کر دے حالے تک صرف الف با پڑھے ہے اس تے موت آ جائے رب محمد دی قسم ہے اللہ انہوں قیامت والدن حافظ قرآن دے برابر اجر عطا فرما دیں گے اور بندے آتے صحیح اللہ تبارک و تعالی تینوں مغفرت دے بہانے دسنا چاہتے ہیں رب تے چاہتا ہے کہ میرا بندہ میری رحمت دے قریب آئے اللہ تے چاہتا ہے بندہ قرآن دے قریب آئے اللہ فرماتے ہیں لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون قرآن دی حفاظت دا ذمہ رب دے ذمے میں اللہ تبارک و تعالیٰ نے دا ذمہ اٹھایا ہے اور تساں کی کرنا ہے پہلا کم توجہ کرنا کہ جڑے بندے قرآن پڑھے نے قرآن دے کچھ حقوق نے کہ قرآن نو ترتیل دے نال پڑھیا کر پہلا کام نے وے قرآن نو مخارج دے نال ترتیل دے نال ٹھہر ٹھہر کے پڑھیا کر جویں اللہ پاک نے نبی پاک نو حکم دیتا اللہ فرماندے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اے میرے محبوبہ قرآن ٹھہر ٹھہر کے پڑھیا کر یہی امتیاں واسطے حکم نے حضرت ام سلمہ فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں قرآن پڑھ دے آپ قرآن پڑھ دے بھی تے صحابہ کل کدے کدے قرآن سنیا بھی کر دے حضرت ابی بن کعب نو بلایا آپ فرماندے نے اے ابی بن کعب تھی محبوب جی فرمایا میرا دل کردا ہے تسی قرآن پڑھو میں محمد قرآن سننا چاہنا او بندو نوجوانو سب تو بڑا جواب انہاں ملکاں نو ان ممالک نو سب تو بڑا جواب جنہاں نے قرآن چلایا ہے یقیناً بعد دے اندر جمعے تو بعد اتھے بھی اور دیگر مقامات تے ریلیاں بھی نکالیاں جان گیاں احتجاج بھی کیتا جائے گا ان ممالک دی مذمت بھی کیتی جائے گی لیکن سب تو بڑا جواب ہے کہ اپنی اولاد دے وچوں کم از کم ایک بچہ زیادہ نہیں تے کم از کم ایک بچہ قرآن دے حفظ واسطے وقف کر دے اپنے بچیاں نو حافظ قرآن بنایا کر اللہ عظمت بھی دے گا تے شان بھی دے گا آخری واقعہ سننا حدیث سننا تے بات نو ختم کرنا چاہنا امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب
جناب محمد صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ کرنا کہ قرآن دی وجہ تو رب کتنی عظمت دیندہ ہے، کتنی شان دیندہ ہے، اللہ تبارک و تعالیٰ کتنا مقام عطا فرماندے نے۔ حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، اے چھوٹے بچے نے حال مسلمان نے آمدے نے مکہ تو دور ساڑھا ایک جگہ تے مقام ہے جتے اسی رہنے ہیں وہ پانی دی جگہ ہے، صحابہ اکرام پانی پھرن آمدے نے تے چل دیاں صحابہ کوئی نہ کوئی صورت تے کوئی نہ کوئی آیت پڑھ دے نے۔ میرے ماں باپ تے کافر نے، حالت کفر دے اندر نے، میں چھوٹا بچہ وا، میں قرآن دی آیت صحابہ کو سننا تے یاد کر لینا وا، میں انجی گنگنانا شروع کر دینا وا، مینوں کافی ساریاں صورتاں تے ایتاں یاد ہو گئیاں، لیکن میرا ماں باپ مسلمان نہیں تے میں بھی مسلمان نہیں، لیکن صحابہ پانی بھرنا دے پانی دی جگہ تے ساڈی رہائش ہے، اوتھے قرآن دیاں صورتاں تے ایتاں پڑھ دے، میں انہاں دا گنگنانا سندا تے خود یاد کر لیندا۔ فرماندے نے جدوں مکہ فتح ہویا، رب نے مکہ نو فتح کیتا، مکہ فتح ہویا تے میرا چاچا تے میرا ابا عمر بن سلمہ فرماندے نے آپس دے اندر سوچن لگے یار جو نشانیاں نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائیا نے وہ پوریاں ہوندیاں جا رہی ہیں، مکہ بھی فتح ہو گیا ہے، ہووے مشورہ تے چلیے اس پیغمبر دے کول چل کے اسلام قبول کریے، نبی دا کلمہ پڑھیے۔ میرا چاچا تے میرا ابو عمر بن سلمہ فرماندے نے دونوں چل پے، مکے اندر آئے تے نبی پاک دے ہاتھ تے بیعت کر کے اسلام قبول کر لیا۔ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو موٹا موٹا دین دسیا، آپ نے کلمہ پڑھاون تو بعد اسلام دے اندر داخل کرن تو بعد شریعت دے اندر داخل ہو جاون تو بعد نبی پاک دے صحابہ بنن تو بعد آپ دے غلام بنن تو بعد نبی پاک فرماتے نے جے رمضان آ جاوے تے تساں رمضان دے روزے رکھنے نے، 5 وقت دی نماز فرض ہے تے نماز دا طریقہ کار اے وے ایک بندہ اذان دے گا تے تواڈے وچوں جڑا بہتا قرآن پڑھے ہے وہ جماعت کراوے گا۔ عمر بن سلمہ فرماندے نے میرا چاچا تے میرا ابو نبی پاک کول اے دین لے کے اسلام لے کے واپس پنڈ دے اندر آئے نے، جدو پنڈ دے اندر پہنچے ہو لوگوں توجہ کرنا آمدے ہو جی بچہ مولوی بن جائے گا تے کھائے گا کتوں، آمدے نے بچہ قرآن پڑھے گا تے پلے گا کیویں، لوگ تے ڈگریاں لے گئے، لوگ تے عہدے لے گئے، اللہ دی قسم ہے سلاب آیا ہے نا سب تو زیادہ راشن مولویاں نے سلاب والیاں نو دیتا ہے، آمدے نے مولوی بن گیا تے کھائے گا کتوں، اے تے بھوکا مر جائے گا، حافظ قرآن بنے گا تے کمائے گا کتوں۔ آؤ لوگوں دین دے نال وفا کرو، دین دے نال محبت کرو، اسلام دے نال پیار کرو، اسلام نو مدد ہے، اسلام نو ضرورت ہے تہاڈی مدد دی، تہاڈی جان دی مدد، تہاڈے مال دی مدد، ہر قسم دی مدد، اسلام دی مدد کرو۔ توجہ کرنا عمر بن سلمہ فرماندے نے میرا ابو تے چاچا واپس گاؤں اندر آئے نے، نماز دا وقت ہو گیا، اذان دتی گئی، جماعت دا وقت ہویا تے میرا ابو کہنے لگا کہ نبی پاک دا ایک اور بھی مسئلہ ہے، آپ نے فرمایا سی جماعت او کرائے گا جڑا قرآن زیادہ پڑھے آئے تے اسی تے آج اسلام قبول کیتا ہے، ساڈے اندر قرآن تے پڑھیا کوئی نہیں۔ عمر بن سلمہ فرماندے نے میری 5 سال عمر، توجہ کرنا عمر بن سلمہ فرماندے نے میری 5 سال ٹوٹل عمر ہے، میں اگے ودیا، میں اپنے باپ نو کہنے لگا ابا جان مینوں قرآن دیاں سورتاں قضا و قضا قضا و قضا فلانی فلانی سورتاں تے مینوں یاد نہیں۔ میرا باپ کہنے لگا اے عمر بن سلمہ عجیب بات ہے، اج اسلام قبول کیتا تو قرآن کتھوں یاد کیتا؟ عمر بن سلمہ فرمان لگے اے ابا جان صحابہ کرام جدوں کھوئے تو پانی بھرن آندے سن او ایتاں پڑھدے سن میں یاد کردا رہندا، او سورتاں پڑھدے سن میں یاد کردا رہندا۔ فرمایا میں 5 سال دا بچہ سا، اگلی گل سننا، فرماندے نے شلوار نہیں سی پائی صرف قمیض پائی سی، شلوار نہیں سی پائی صرف قمیض پائی سی۔ فرماندے نے میرے ابا جان کہنے لگے اے عمر بن سلمہ جا مصلی تے آ جا، آج اپنے پورے قبیلے نو جماعت کرا، 5 سال دا بچہ صرف قمیض پائیے شلوار نہیں پائی، مصلی تے جماعت کرائی۔
آئی ہے، اے عزت ملی قرآن دی وجہ تو، اے شان ملیا قرآن دی وجہ تو، اے مقام ملیا قرآن دی وجہ تو۔ اللہ فرماندے نے لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وتلک الامثال۔ اے قرآن منظم من اللہ، اللہ نے آسمانہ تو نازل کیتا ہے، اس قرآن دا بے مثال کتاب ہے، بے مثل کتاب ہے، دنیا کے نات اندر کوئی بندہ جواب نہیں دے سکتا۔ اس قرآن دی حفاظت دا ذمہ رب نے اٹھایا ہے، اس قرآن دے نال جو بندہ جڑ جائے رب شفا بھی دیندا ہے تے عظمت بھی دیندا ہے۔ اے قرآن نے نا اگر دنیا تے کوئی کپڑا، ایک کپڑا میں سوٹ بنوایا ہے، اگر اسے تھام دے نالو ایک چولی بنا کے قرآن تے چاڑ دیتا جائے، اس قرآن نو بھی تے اس کپڑے نو بھی عزت اور عظمت مل جائے گی۔ قرآن دی وجہ تو اس کپڑے دا احترام کیتا جائے گا۔ اگر ایک پھٹی ہے وہ جناب چھت تے چڑھ جائے، دروازہ بن جائے، کوئی عزت نہیں، کوئی احترام نہیں۔ اگر انہوں ریل بنا کے قرآن دا رکھن دی جگہ بنا دیتا جائے، اس پھٹی نو عزت اور احترام مل جائے گا۔ جڑا بندہ قرآن نال جڑ جائے رب شفا بھی دیندا ہے، عزت بھی دیندا ہے، احترام بھی دیندا ہے۔ نوجوانوں، مسلمانوں، پیغمبر دے غلاموں، قرآن دی تلاوت کیتا کر، اور آسان ترین طریقہ ایک مہینے دے اندر قرآن مکمل کرم دا۔ اگر کوئی بندہ چاہتا ہے میں قرآن دے نال جڑ جاؤں، میری قرآن دے نال محبت بن جائے، ہر نماز تو بعد ایک دو صفحے، ایک دو آیاتاں یا ایک دو صفحے لازمی قرآن دی تلاوت دا معمول بنا لے۔ اگر چاہنا ہے کافر زیر ہو جان، اگر چاہنا ہے کافر نیست و نابوس ہو جان، اگر چاہنا ہے کافراں نو جواب مل جائے، اپنے موبائل دے اندر ہر چیز دا نفع بھی ہوندا ہے، ہر چیز دا نقصان بھی ہوندا ہے۔ آندے نے موبائلاں نے بڑے نقصان کیتے نے، کوئی شک نہیں موبائل دا بڑا نقصان ہے، لیکن تو فائدہ اٹھان والا بن جا۔ اپنے موبائل دے اندر قرآن ایپ ڈاؤن لوڈ کر، قرآن دی آیتاں پڑھیا کر، قرآن دے لفظاں نو معنی نو سمجھیا کر، قرآن دے لفظاں نو سمجھ کے او دے معنی نو سمجھ کے او دے مفہوم نو سمجھ کے پڑھیا کر، کافراں نو جواب مل جائے گا۔ گڈی اندر سفر کرے گانے نہ سنیا کر۔ او مسلمانوں آندے ہو کہ انڈیا دے بارے احتجاج کرنا ہے، اسا انہاں دے خلاف ریلی کڈنی ہے، سب تو بڑی ریلی ہے وے انڈیا دے گانے سننا، انہاں دا بائیکاٹ کر دے، ریلی انہاں دے خلاف، گانے انہاں دے سن دے ہو نوجوانوں، ریلی انہاں دے خلاف تے فلماں انہاں دیاں ویندے ہو، ایندی دوگلی پالیسی نہ کیتا کر۔ ادخلوا فی السلم کافہ، اسلام دے اندر پورے داخل ہو جاؤ۔ قرآن عظمت والی کتاب ہے، قرآن شان والی کتاب ہے، قرآن حرمت والی کتاب ہے، قرآن عظیم کتاب ہے، قرآن لاجواب کتاب ہے، قرآن بے مثل کتاب ہے، قرآن بے مثال کتاب ہے، قرآن لا ریب کتاب ہے، قرآن لا شک کتاب ہے، قرآن لا ریب کتاب ہے۔ پیغمبر دے سینے پاک تے نازل ہون والی کتاب قرآن ہے، آپ تے جبریل لے آن والا آسمانہ تو کتاب قرآن ہے۔ دنیا دی ہر کتاب دا جواب ہو سکتا ہے لیکن قرآن دا جواب نہیں۔ دنیا دی ہر کتاب نو رد کیتا جا سکتا ہے لیکن قرآن دا رد نہیں۔ دنیا دی ہر کتاب ایک دو دفعہ پڑھن تو بعد بندے دا دل اچاٹ ہو جاندہ ہے، لیکن قرآن جدوں بھی پڑھے گا دل اندر نور پھٹے گا، قرآن جدوں بھی پڑھے گا چہرے تے نور آئے گا، قرآن جدوں بھی پڑھے گا گھر اندر برکت آئے گی، قرآن جدوں بھی پڑھے گا گھر اندر رحمت آئے گی، قرآن جدوں بھی پڑھے گا مشکلات حل ہو جان گیا، قرآن جدوں بھی پڑھے گا کاروبار اندر برکت آ جائے گی۔ اللہ فرماندے نے لو انزلنا حاصل قرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وتلک الامثال نضربها للناس لعلهم يتفکرون۔ میں دعا گو ہاں اللہ تبارک و تعالی میرے سمیت سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب